السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ اللہ پاک دی خاص توفیق اور رحمت دے نال اج ساڈی مسجد دی تیسری سالانہ محفل حمد و نعت ہے اور الحمدللہ تسی دیکھ رہے ہو کہ ساڈی جماعت دے عظیم شعراء الحمدللہ تشریف تے جلوہ گر نے۔ تو میں تو ایک چھوٹا جہا اور طالب علم جہا بندہ اللہ پاک دی توفیق دے نال اللہ پاک دی حمد اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سناخانی تھوڑے جے وقت دے اندر کر کے انشاءاللہ الرحمن اجازت چاہواں گا، کیونکہ مہمانہ دے ہوندیاں جڑا وہ ضروری نہیں کہ اسی اپنا کلام جڑا وہ زیادہ پیش کریے، لیکن میرا دل کردا سی کہ اس نیک محفل دے اندر اپنا حصہ جڑا ہے وہ ضرور پانا چاہیے ہے۔ اور خاص مقصد جڑا ہے اس مسجد دے اندر محفل حمد و نعت دا کہ لوگاں دا ساڈے بارے ذہن ہے کہ نعت پڑھ دے نے، نہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت اور پیار کر دے نے۔ تو اللہ پاک دے فضل و رحمت دے نال اسی محفل حمد و نعت ادا انعقاد کیتا ہے۔ اللہ پاک دی حمد بھی اور نبی کریم علیہ السلام دی نعت بھی دونوں دے اسی الحمدللہ قائلاں اور پڑھنے میاں اور لوگاں نو بھی دعوت دینے ہاں کہ لوگو شرک نو چھوڑ کے شرکیہ کلام چھڑ کے اللہ پاک دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت دی آڑ لے کے تو شرکیہ کلام پڑھن دی بجائے اللہ پاک دی محبت دے اندر آن کے توحید والیاں حمداں پڑھیا کرو اور نبی کریم علیہ السلام دی عظمت اور شان تے مبنی نعتاں پڑھیا کرو۔ الحمدللہ میں تے پڑھدا رہنا وا، میرے محلے دار سارے سندے رہندے نے، صرف ایک حصہ پانا ہے، اس تو بعد انشاءاللہ الرحمن جو جید شعراء اکرام نے اپنی اپنی باری دے نال انشاءاللہ تواڈے نال ہم کلام ہون گے۔ تو اسی دعوت توحید لوکاں نو دینے ہاں اور انشاءاللہ دیندے ہی رہاں گے۔ اللہ پاک دے فضل و رحمت دے نال جنی دیر تک زندگی ہے اللہ پاک نے سانس دیتے نے، اللہ پاک نے توفیق دینی ہے اور دیتی ہے، انشاءاللہ اللہ پاک دی توحید دا اعلان کر دے رہاں گے۔ توحید دیاں توحید سنان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے، اللہ وال لوکاں نو بلان دے رہاں گے، اللہ وال لوکاں نو بلان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے، اللہ وال لوکاں نو بلان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے۔ اور مسلک ساڈا کی ہے، مسلک ساڈا اور دعوت کی ہے، اللہ کلا مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، اللہ کلا مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، پلے ہوئے لوکانو پلے ہوئے لوکانو سدھے رائے پوندے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے۔ اور بادشاہی رب دی قانون رب دا، حکم چل کن فیکون رب دا، بادشاہی رب دی قانون رب دا، حکم چل کن فیکون رب دا، حکم چل کن فیکون رب دا، پلی ہوئی قوم نو سدھے رائے پوندے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے، توحید دیاں توحید سنان دے رہاں گے۔ اور توحید اللہ پاک دی میں ایک اور انداز دے نال بھی سنانا چاہنا وا،
جس انداز دے اندر لوگی شرک کر دینے اسی اللہ پاک دی توحید اس انداز دے اندر بیان کرانگے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ ساری دنیا نو تو پالے کہ رب العالمی تو ہے ساری دنیا نو تو پالے کہ رب العالمی تو ہے ساری دنیا نو رزق دے میں کہ خیر الرازقی تو ہے ساری دنیا نو رزق دے میں کہ خیر الرازقی تو ہے کراں تیریاں حمداتے کراں تیریاں حمداتے سناواں یا میرے اللہ کراں تیریاں حمداتے سناواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ محبت دے نال جڑے اللہ پاک دا کھاندے ہو اللہ پاک دا دتا کھاندے ہو اور اللہ پاک دیاں حمداں تے ثناواں گاندے ہو سننا چاہندے ہو محبت دے نال سبحان اللہ کہنی ہے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ سمندراں وچ رزق دیویں ہواواں وچ رزق دیویں سمندراں وچ رزق دیویں فضاواں وچ رزق دیویں تو پتھراں وچ رزق دیویں فضاواں وچ رزق دیویں میں گن گن کے کہ میں دساں میں گن گن کے کہ میں دساں او تھاواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ اور اولاداں دیویں تے تو دیویں اولاداں دیویں تے تو دیویں جنا دیویں تیری مرضی اولاداں دیویں زندہ باد اولاداں دیویں تے تو دیویں جنا دیویں تیری مرضی جے دے کے کھول میں اللہ تے تد بھی ہے تیری مرضی اسی اللہ پاک دے فضل و رحمت دے نال کدی اللہ پاک تو علاوہ کسے دا در کھڑکایا ہی نہیں پتہ ہے جدو اللہ تو علاوہ لبنی کوئی چیز نہیں ہمیں ٹکرا مارن دا فائدہ کیے ہمیں اپنے عقیدے دا بیڑا گرک کرن دا فائدہ کیے سانو ایمان ساڈا ایمان ہے سانو یقین ہے اللہ پاک تو علاوہ دے کوئی نہیں سکدا جدے نام دے نال اے نعت منصوب کر کے کہندے ہو تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ وہ سونے مصطفیٰ علیہ السلام نے بھی میرے آقا نے بھی اللہ دا کھاتا ہے تے اللہ دا ہی گایا ہے میرے آقا علیہ السلام جدوں بھی کوئی چیز کھاندے کھان تو بعد دعا پڑھیا کر دے الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین
میرے آقا نے کدی اللہ تو علاوہ کسی اگے دعا نہیں کی تھی، نہ اللہ پاک تو علاوہ میرے آقا نے کدی کسی نبی نو پکاریا۔ میرے آقا تو پہلو انبیاء بھی گزر چکے سن، میرے آقا نے کدی نہیں کسی نو پکاریا۔ اور میرے مصطفیٰ نے بھی جدو اللہ دا کھاتا ہے تے اللہ دا ہی گایا ہے۔ اسی بھی اللہ پاک دی رحمت دے نال رب دا دیتا کھانے اپنے نبی دی سنت تے عمل کر دیا ہویا اپنے رب دا ہی گانے۔ اولاد اللہ پاک نے نہیں دیتی، اللہ شاہ دے، اللہ تو جاننا تیرے تو علاوہ کدی کسی دے در تے جا کے اللہ سی نہ دعا کیتی ہے نہ تویز پائے نے۔ اللہ تیری ذات تے مکمل یقین ہے، اللہ تیری ذات تے مکمل ایمان ہے، جدو دینا ہے تو ہی دینی ہے۔ اللہ جتنے بھی بے اولاد نے میرے سمیت یا اللہ سب نو نیک اولاد عطا فرما دے، اللہ سب نو نیک اولاداں عطا فرما دے۔ اس واسطے ساڈا عقیدہ کیے اولاداں دیویں تے تو دیویں، جے نہ دیویں تیری مرضی، اولاداں دیویں تے تو دیویں، جے نہ دیویں تیری مرضی، جے دے کے کھولویں اللہ تے تد بھی ہے تیری مرضی، جدوں چاہویں تو کھچ لینا، جدوں چاہویں تو کھچ لینا، ساواں یا میرے اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ، شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت مبارکہ پیش کر کے اجازت چاہوں گا۔ جدو اماں حلیمہ سعدیہ مکے دے اندر نبی کریم علیہ السلام نو لے کے واپس جا رہی نے، تو جس سواری دے اتے اماں حلیمہ سعدیہ آئیاں نے اس سواری کو تریا نہیں جاندہ، اس قدر لاغر اور کمزور ہے، تو جدو واپس گئیاں نے اس سواری دی رفتار ساریاں تو ود گئی، سب تو اگے اگے وہ سواری جا رہی ہے۔ تو مائی حلیمہ سعدیہ نو دائیاں نے پوچھیا، حلیمہ کی گل ہے، اینا جوش اینی تیری ڈاچی دی قوت شازوری کیویں ہو گئی ہے؟ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لا، ساریاں دائیاں حلیمہ سعدیہ نو پوچھ دیاں نے، دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال، دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال، اکھیاں مازاگل بسر واللیل دے گھنگرے وال، اکھیاں مازاگل بسر۔ سن ناتا اللہ پاک دے قرآن دے اندروں پیش کرنے اسی نہ ٹولاں دے ناتا پڑھنے نہ سانو عادت ہے، نہ سی سرنگیاں تے ناتا پڑھنے نہ سی جناب علی چومر دے ناتا پڑھنے اللہ پاک دے قرآن دے اندروں ناتا پڑھنے میرے اللہ پاک نے قرآن دے اندر جو صفتاں میرے محبوب نبی دیاں بیان کی دیاں نے، اوہی صفتاں اللہ پاک دے فضل و رحمت دے نال اہل حدیث بیان کر داوے۔ اللہ پاک نے میرے آقا دیاں آنکھیاں دے بارے فرمایا ما زاغل بصرا، اسی طرح میرے اللہ پاک نے میرے پیغمبر دیاں زلفاں دے بارے وضحا کہہ کے اللہ پاک نے مخاطب کیتا ہے۔ اس واسطے اسی اپنے پیغمبر دی نعت پڑھنے اکھیاں ما زاغل بصر واللیل دے گھنگرے وال، اکھیاں ما زاغل بصر واللیل دے گھنگرے وال، اکھیاں ما زاغل بصر واللیل دے گھنگرے وال، لکدا پھردا چن اسمانی، لکدا پھردا چن اسمانی، بیکھ کے حسن و جمال، دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال،
دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال اکھیاں ماں زاغل بسر واللیل دے گھنگرے وال لکدا پھردا چن اسمانی بیٹھ کے حسن و جمال اور حلیمہ سعدیہ کی کہندیاں نے تو سچایا نا یتیم جو ہاں پر اے رب دی تقسیم جو ہاں تو سچایا نا یتیم جو ہاں پر اے رب دی تقسیم جو ہاں تو سچا لے بال امیران دے تو سچا لے بال امیران دے تو بہت سوار جاگیران دے تو سچا لے بال امیران دے پر محشر تائیں رل سینا کوئی میرے مقدرانا دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال اور حلیمہ سعدیہ نو دائیاں پوچھ دیا نے تیری ڈاچی سی کمزور بڑی کیویں ہو گئی ہے شاہزور بڑی تیری ڈاچی سی کمزور بڑی کیویں ہو گئی ہے شاہزور بڑی تو لنگ گئییں پیچھے رہ گئیاں تو لنگ گئییں پیچھے رہ گئیاں تینوں بیکھ کے سوچ دی رہ گئیاں جد دا سوار ہنسی آیا جد دا سوار ہنسی آیا تیری بدل گئی ہے چال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال